پنجاب وچ فلور ملز مالکان دا کل توں ہڑتال دا اعلان۔ دکاناں وچوں آٹا غائب۔ بیشتر دکاناں تے 10 کلو والا سبسڈائزڈ آٹے دا سرکاری تھیلا دستیاب نہیں، جدکہ 15 کلو والے کمرشل آٹے دی سپلائی وی گھٹ ہو گئی ہے۔ پنجاب حکومت نے ہڑتال تے اکسان لئی 12 فلور ملز دا گندم دا کوٹا معطل کر دتا۔ سیکرٹری خوراک پنجاب دا کہنا ہے کہ بلیک میلنگ وچ نہیں آواں گے۔ دوسری جانب کراچی، لاہور، پشاور تے کوئٹہ سمیت مختلف شہراں وچ مرغی دی قیمت وچ وی اضافہ ہو گیا ہے۔ 1 کلو چکن دی قیمت 600 روپے توں وی اتے تجاوز کر گئی۔ ننکانہ واقعہ قتل ہون والا ملزم پہلے وی مقدس اوراق دی بے حرمتی کر چکا ہے تے اوہدے چ گرفتار وی ہو چکا ہے۔ آر پی او شیخوپورہ بابر سرفراز نے میڈیا نال گفتگو کردے ہویاں دسیا ہے کہ ملزم وارث 2019 وچ اسی طرح دی بے حرمتی دے واقعے چ ملوث سی۔ پولیس نے ملزم نوں گرفتار کیتا سی۔ 2022 وچ رہا ہو کے آیا سی۔ ملزم نے اج صبح دوبارہ مقدس اوراق دی بے حرمتی دا ارتکاب کیتا۔ بابر سرفراز نے دسیا ہے کہ ملزم نوں محلے داراں نے پکڑ تے تشدد دا نشانہ بنا دتا۔ پولیس نے ملزم نوں حراست وچ لے کے تھانے منتقل کیتا۔ مشتعل ہجوم دھکم پیل کر کے سیڑھیاں دی مدد وچ تھانے وچ داخل ہو گیا۔ ہجوم ملزم نوں پولیس توں چھن تے تھانے دے باہر لے گیا تے تشدد کر کے ہلاک کر دتا۔ آر پی او شیخوپورہ دا کہنا ہے کہ مشتعل افراد نے ملزم دی لاش نوں اگ لان دی وی کوشش کیتی۔ پولیس نے اگ لان دی مشتعل ہجوم نوں روکیا تے انہاں نوں منتشر کیتا تے لاش اپنی تحویل وچ لے لئی۔ وزیر اعظم شہباز شریف نے وی واقعے دا نوٹس لیندے ہویاں واقعے دی تحقیقات دا حکم دے دتا، جدکہ نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی نے آئی جی پنجاب دے واقعے دی رپورٹ طلب کر لئی۔ عمران the selection ٹٹ گئی، سلیکٹرز گھر چلے گئے تے ہن کن پکڑیا ہویا اے۔ اسلام آباد وچ کنونشن نال خطاب کردے ہویاں مریم نواز دا کہنا سی کہ عمران خان، تیری 2019 the selection committee ٹٹ گئی، سلیکٹرز گھر چلے گئے نیں تے توں کن پکڑے ہوئے کھڑا ایں۔ انہاں نے کہیا ہے کہ تینوں سلیکٹ کرن والے اج من رہے نیں کہ عمران خان دا گھر جانا ہی ضروری سی۔ اوہ ملک لئی خطرہ بن چکیا سی، جس خطرے دا تہانوں اج پتہ لگا ہے، نون لیگ نوں 2018 وچ ہی پتہ لگ گیا سی۔ ایہدا کہنا سی کہ کل اسٹیبلشمنٹ نوں کہہ رہیا سی کہ تالی لئی میں تے ہتھ ودھایا سی، لیکن دوجا ہتھ نہیں ملیا۔ ایندا رونا دھونا اس لئی ہے کہ اینوں تالی وجان لئی دوسرا ہتھ نہیں مل رہیا تے ہن تالی وجان لئی دوسرا ہتھ ملے گا وی نہیں، ہن تالی نہیں وجے گی۔ لیگی سینئر نائب صدر دا کہنا سی کہ الیکشن وچ سلیکشن والے ڈرن، مسلم لیگ نون نہیں ڈردی۔ الیکشن توں اوہ ڈرے جیہڑا سلیکٹ ہو کے آیا سی۔ مسلم لیگ نون الیکشن دی تیاری شروع کر چکی ہے۔ بزدلاں دی طرح زمان پارک وچ چھپ کے بیٹھا ہے۔ نون لیگ میدان وچ ہے۔ اسی ہارن لئی نہیں، جتن لئی میدان وچ اترنا ہے۔ جتنا چاہے ٹنگ تے پلستر چڑھا لے، گھڑی دا، اولاد دا تے فارن فنڈنگ دا حساب دینا پئے گا۔ مریم نواز نے سابق چیف جسٹس ثاقب نثار تے نام لتے بغیر تنقید کیتی ہے کہ بابا رحمت اس قوم دا بابا زحمت بن گیا۔ اج گلی گلی صداقت و امانت دے پول کھل رہے نیں۔ آڈیو لیک، ایف آئی اے دا شوکت ترین نوں گرفتار کرن دا فیصلہ۔ ایف آئی اے نے سابق وفاقی وزیر خزانہ شوکت ترین دے حوالے نال تحقیقات مکمل کر لئیاں۔ ذرائع دے مطابق شوکت ترین نوں آئندہ چند دناں وچ گرفتار کیتا جا سکدا ہے۔ ایف آئی اے حکام نے وزارت داخلہ نوں شوکت ترین دے خلاف انکوائری مکمل ہون تے مزید کارروائی لئی مکتوب لکھ دتا۔ شوکت ترین دا I am F دے حوالے توں آڈیو سامنے آ گئی۔ F I a cyber crime wing Pakistan تحریک انصاف دے سابق وفاقی وزیر خزانہ شوکت ترین تے صوبائی وزیر خزانہ تیمور جھگڑا دے مابین ٹیلیفونک گفتگو، وفاقی حکومت تے I am F دے مابین مسائل پیدا کرن دی کوشش دے معاملے دی تحقیقات کر رہیا ہے۔ الیکشن کمیشن منشیاں تے مشتمل ہے، فواد چوہدری دی اک دفعہ فیر تنقید۔ ٹویٹر تے جاری بیان تے فواد چوہدری نے لکھیا ہے کہ عدالتی احکامات توں بعد وی عام تاثر ہے کہ الیکشن کمیشن اسلام آباد دی طرح صوبائی الیکشن نہیں کرائے گا۔ الیکشن کمیشن منشیاں تے مشتمل ہے۔ پی ٹی I رہنما دے مطابق آئین دے نال ایہہ کھلواڑ ملک نوں مہنگا پئے گا۔ الیکشن کمیشن نوں انتخابات لئی اج اجلاس منعقد کرنا چاہیدا ہے۔ جاری بیان وچ انہاں نے مزید لکھا کہ ہن بہت ہو گیا ہے، آئین دی بالادستی لئی میری تحریک بالکل تیار ہے۔ جیل بھرو توں تحریک دا آغاز ہو گیا ہے۔ خیال رہے کہ فواد چوہدری نوں الیکشن کمیشن دے خلاف نفرت پھیلان لئی متعلق کیس which گرفتار کیتا جا چکیا ہے۔ ایڈیشنل سیشن جج فیضان حیدر گیلانی نے فواد چوہدری نوں مشروط ضمانت منظور کردے ہویاں ریمارکس دتے نیں کہ اس شرط تے ضمانت منظور کر رہیا ہاں کہ فواد چوہدری دوبارہ ایسا بیان نہیں دے گا۔ پارلیمنٹیرینز نوں ایسے بیانات نہیں دینے چاہیدے۔ تاہم رہائی دے فوری بعد اڈیالہ جیل دے باہر کارکناں نے خطاب وچ فواد چوہدری نوں کہیا سی کہ عدالت وچ جو وی گلاں ہوئیاں، اس تے سٹینڈ کردا واں، اک لفظ وی پچھے نہیں ہٹاں گا۔ سابق پرنسپل سیکرٹری وزیر اعلیٰ، سیکرٹری پنجاب اسمبلی محمد خان بھٹی پچھلے 8 دناں توں لاپتہ۔ سابق ایم پی اے ساجد بھٹی تے لواحقین دا کہنا ہے کہ محمد خان بھٹی سندھ پولیس تے ایجنسیاں دی غیر قانونی حراست وچ اے۔ لواحقین نے عدالت عالیہ وچ بازیابی دی رٹ دائر کر دتی تے ایف آئی اے، پولیس تے سب ایجنسیاں نے انکار کر دتا کہ محمد خان بھٹی اوہناں دی حراست وچ نہیں۔ محمد خان بھٹی دی اہلیہ نے چیف جسٹس پاکستان نوں سو موٹو لین دی خط لکھ دتا۔ گزشتہ روز محمد خان بھٹی دی رہائی واسطے اہلیان منڈی بہاؤالدین نے کافی وڈا احتجاج کیتا۔ احتجاج نال سابق ایم پی اے نے خطاب کیتا۔ ساجد بھٹی دا کہنا سی، خود سنو۔ آئی جہان سامنے لیاندے، ادارہ کارروائی کردا۔ محمد خان بھٹی، یقین کرو، اپنی بے گناہی دا ثبوت نہ دے سکدا ہوندا تے میں وی اوہدے نال نہیں سی کھلونا۔ ایہہ کیہڑا قانون ہے؟ ہویا پاکستان چ کسے نال اس طرح؟ شہباز شریف ارباں کھرباں دی کرپشن کر کے چلا گیا۔ نواز شریف نے ارباں کھرباں دی کرپشن کیتی، زرداری نے ارباں کھرباں دی کرپشن کیتی۔ کیا اوہ 7 دن غائب رہے؟ اوہ 7 دن غیر قانونی حراست چ رہے؟ محمد خان بھٹی دا ایہہ قصور ہے؟ اوہ اک عام خاندان دا باشندہ ہے، تاں ایہہ قصور ہے؟ اپنے موقف توں پچھے نہیں ہٹاں گے۔ کہنے آں سامنے لے کے آؤ، جھوٹ ثابت کرو۔ اوہدا قصور ہے کہ حق دے نال کھڑا ہے۔ ظلم کے ضابطے، ہم نہیں مانتے۔ ظلم کے ضابطے، ہم نہیں مانتے۔ تہاڈا کی خیال ہے، چند کروڑاں دی کرپشن دی وجہ توں اوہناں نوں پھڑیا نا؟ بالکل نہیں۔ اگر اوہدے تے کرپشن ہے، سامنے لیایا جائے۔ ادارے، ایف آئی اے دی کرپشن، اوہناں تے پرچے نیں اوتھے، سامنے لیا کے اوہناں اگے پیش کر کے ثابت کیتے جان اوہ پرچے جیہڑے نیں سچے نیں۔ کوئی طریقہ نہیں کہ جاؤ تسی غیر قانونی طور تے اک بندے نوں 7 دن توں حراست چ رکھو، اوہدا کوئی اتا پتا نہ ہووے۔ قید چ رکھ کے، تشدد کر کے، اوہ چودھریاں دے خلاف وعدہ معاف گواہ بنانا چاہندے نیں۔ اوہ اس گل دی سزا شہباز شریف دینا چاہندا ہے کہ اوہدا بیٹا حمزہ ککڑی، اوہدے ہتھاں دے وچوں وزارت اعلیٰ محمد خان بھٹی کیوں کھوہ لئی، اس بات دی سزا دینا چاہندا ہے۔ شہباز شریف ہواری ہن اس گل دی سزا دینا چاہندے نیں۔ چودھری پرویز الہی نے عمران خان دا ساتھ دیندیاں ہویاں اسمبلیاں توڑ دتیاں، جبکہ شہباز شریف، پی ڈی ایم والے سارے نون لیگ والے آہندے ہن۔